الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 5 جمادی الثانیہ سن 1441 ہجری بمطابق 31 جنوری سن 2020 خطبہ جمعۃ المبارک مشیت الہی دے عنوان نال معنون ہے۔ مشیت کا معنی ہوندا ہے چاہت، مرضی۔ عام فہم لفظاں دے اندر انج سمجھ لو کہ زمانہ لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ہر انسان اللہ دی مشیت، اس دی مرضی دا پابند ہے، بلکہ صرف انسان ہی نہیں بلکہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ زمین تے کوئی پتا یا چھوٹی جی کوئی پتی اللہ دے حکم تو بغیر گردی نہیں۔ اس طرح پانی دا کوئی قطرہ اللہ دی مرضی تو بغیر حرکت نہیں کرتا۔ صرف انسان نہیں بلکہ ہر مخلوق اللہ دی پابند ہے، اور اللہ دی مرضی، اس دی چاہت ہر مخلوق تے حاوی ہے۔
بندہ اگر اپنی مرضی نال کوئی کچھ کر سکتا ہوندا تے کوئی بندہ اپنے واسطے غریبی دا انتخاب نہ کردا، سارے امیر ہوندے۔ اپنی مرضی نال بندہ کچھ کر سکتا ہوندا تے کاروبار وچ کسے نو گھاٹا نہ پیندا، ساریاں نو نفع ہی نفع ہوندا۔ اپنی مرضی نال اگر کچھ کر سکتا ہوندا انسان تے کوئی بے اولاد نہ رہندا، ہر ایک دی اولاد ہوندی۔ اپنی مرضی نال جے انسان کچھ کر سکتا ہوندا تے بھوکھا نہ رہندا، فاقے نہ کٹدا، بلکہ ہر انسان وافر رزق اپنے گھر دے اندر رکھدا۔ تو یہ ساریاں چیزاں رزق دے اندر کمی اور کدی وعدہ، کاروبار دے اندر کدی نقصان اور کدی نفع، کسے دا بے اولاد ہونا اور کسے دا اولاد والا ہونا، یہ ساریاں چیزاں اس چیز دی دلیل دے کہ انسان اپنی مرضی نال کچھ نہیں کر سکتا، اللہ دی مرضی نال ہی سب کچھ ہوتا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کو کسی نے پوچھا سی کہ جناب کو رب دی سانو پہچان کراؤ کہ تواڈے کول رب دی پہچان دا کی ذریعہ ہے، تسی اللہ نو کیویں پہچانیا سانو بھی دسو۔ تو بڑا مشہور زمانہ چھوٹا جا ایک جملہ حضرت علی نے بولیا سی، فرماندے نے عرفت ربی بفسخ العزائم، میں تے رب نو اس طریقے نال پہچانے ہیں کہ میرا ارادہ کوئی ہور ہوندا ہے، میری سوچ کچھ ہور ہوندی ہے تے اللہ کچھ ہور کر دیندا ہے۔ میں تے انج پہچانے ہیں کہ جیڑا میرے ارادے نو توڑ کے اپنا ارادہ غالب کرے اس نو رب کیا جاندا ہے۔ قرآن کریم دے دو مقامات تے اللہ نے ایک جیسے الفاظ استعمال کیتے، آخر تے جا کے کچھ فرق پہ جاندہ ہے۔ اے سورۃ الطہر دی آیت سن لو، آخری تو پچھلی آیت، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ ان اللہ کان علیما حکیما۔ اور ایک سورہ تکویر دے اندر فرمایا وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ فرمایا تسی کچھ بھی نہیں چاہ سکتے، تسی چاہ بھی لو تے تہاڈی چاہت نال کچھ بھی نہیں ہوندا، الا ان یشاء اللہ، ہوندا اوے جو اللہ دی مرضی ہوندی ہے، جو اللہ نو منظور ہوندا ہے، جو اللہ دی چاہت ہوندی ہے۔ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ ہر کم وچ چلے او دی تدبیر، اللہ ہی علی کل شیء قدیر۔
ہر کم وچ واللہ غالب علی امرہ، ہر کم وچ چلے او دی تدبیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ وہ ماں دے پیٹے انہیں تیرا بت گڑیا، اکھی کان نک لا کے خوب جڑیا، سارے جگ نالوں تیری سونی تصویر، اللہ ہی علی کل شیء قدیر۔ وہ اچے آسمانے بنائے رب نے، وہ دیویاں دے نال چا سجائے رب نے، جھل مل تاریاں دی سونی تنویر، اللہ ہی علی کل شیء قدیر۔ وہ تختاں تے بہ کے جڑے موج لٹ دے، چاہے تے اٹھا کے انہاں جیل سٹ دے، تختاں تے بہ کے جڑے موج لٹ دے، چاہے تے اٹھا کے انہاں جیل سٹ دے، قیدی بنے اج جڑے کل دے وزیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ او یوسف نو پائیاں پہلے کھوئے سٹیا، او کر کے غلام پھر ویچ سٹیا، آئے دانے لین او بن کے فقیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ چاہے پھر آن موسیٰ تائیں مارنا، رب سچا آکھے تیرے گھر پالنا، چاہے پھر آن موسیٰ تائیں مارنا، رب سچا آکھے تیرے گھر پالنا، اوے اے دے ہتھوں موت تیری آنی ہے اخیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ او کون دستگیر ہے، او کون علی کل شیء قدیر ہے، او نبی میرا نبیاں دا سردار آ، نبی میرا نبیاں دا سردار آ، ایکو پت ہے سی او وی رب ماریا، نبی میرا نبیاں دا سردار آ، ایکو پت ہے سی او وی رب ماریا، رو رو پجی داڑی اکھو سکدا نہیں نیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ وما تشاءون الا ان یشاء اللہ، ہندہ او یہ جو اللہ اکبر، میں کہنا اللہ دی مرضی اور اللہ دی مشیت دے مقابلے دے اندر کسے دی مرضی نہیں جلدی، پاویں کوئی خطیب ہوئے، پاویں کوئی امام ہوئے، پاویں کوئی شیخ ہوئے، پاویں کوئی محدث ہوئے، پاویں کوئی قاری ہوئے، پاویں کوئی حافظ ہوئے، پاویں کوئی امام ہوئے، پاویں کوئی مقتدی ہوئے، پاویں کوئی ولی ہوئے، پاویں کوئی صحابی ہوئے، پاویں کوئی نبی ہوئے، اللہ ذوالجلال والاکرام دے مقابلے دے اندر کسے دی مرضی چل دی نہیں۔ آویخ لو اللہ دے ایک نبی نے، بڑے جلیل القدر اللہ دے پیغمبر نے، صرف پیغمبر ہی نہیں اپنے زمانے دے بڑے بڑے بادشاہ نے، اور بادشاہ صرف انسانہ دے نہیں، اللہ نے جنات نو اپنے نبی سلیمان دے تابع کیتا ہویا ہے، اللہ نے ہواواں مسخر کر دیتیاں نے، ہواواں دے اندر اللہ نے اپنے اس پیغمبر دا تخت اڑا دیتا ہے، انسان تابع، حیوان تابع، صرف تابع ہی نہیں، اللہ نے جانوراں دیاں بولیاں میں سکھا دیتیاں نے، اللہ اکبر کبیرہ۔ اے اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام نے، اللہ ذوالجلال کی فرماندے نے، وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ۔
اللہ کہندے نے اسا سلیمان تے داؤد نو علم عطا فرمایا، بادشاہیاں عطا فرمائیاں، او دوویں کی کہندے نے الحمدللہ، اللہ دا شکر ہے۔ کیڑا اللہ؟ الذی فضلنا علی کثیر من عبادہ المؤمنین۔ اس اللہ دیاں تعریفاں نے جن نے اپنے بہتے بندیاں وچوں سانو فضیلتاں عطا فرمائیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ فضیلتاں کیڑیاں نے؟ علمنا منطق الطیر، او اللہ ہے کہ جن نے سانو پرندیاں جانوراں دیاں بولیاں سکھائیاں نے۔ وَأُوتِینَا مِن كُلِّ شَيْءٍ، او رب جن نے سانو ہور بھی بڑا کچھ عطا فرمایا ہے۔ ان ھذا لَھُوَ الْفَضْلُ الْمُبِینُ۔ اے ہوئی پیغمبر سلیمان نے بخاری شریف دے اندر آندا ہے، ایز سلیمان پیغمبر دیاں 90 بیویاں نے۔ کنیاں؟ بخاری شریف دے روایت دے مطابق 90 تے ایک ہور روایت دے مطابق 100۔ اللہ اکبر۔ 90 یا 100 بیوی اس پیغمبر سلیمان علیہ السلام دی ایک دن ارادہ اپنی زبان تو ظاہر کر دینے کی کہی دینے، آج میں ساریاں بیویاں وال جاواں گا، 90 یا 100 بیوی دے گھر میں جاواں گا تے جا کے میں حق زوجیت عطا ادا کراں گا، پھر اللہ ذوالجلال مینوں 90 بیویاں وچوں 90 بیٹے عطا فرمائے گا، میرے گھر دی فوج ہو جائے گی، پھر میں اپنے 90 بیٹیاں نو لے کے اللہ دی راہ وچ جہاد کراں گا۔ اللہ اکبر۔ اے اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام نے ارادہ فرمایا کہ میں 90 بیٹیاں نو اپنے ہمراہ لے کے انہاں نال جہاد کراں گا۔ اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں سلیمان علیہ السلام نے ارادہ تے ظاہر کر دیتا، لیکن زبان تو اے نہیں چاہیا، اے نہیں آکھیا کہ انشاءاللہ میں انج کراں گا، جے اللہ نے چاہیا تے میں انج کراں گا۔ اللہ نے فرمایا سلیمان تو سانوں وچوں پلا دیتا ہے، لے پھر للہ 90 بیٹے جدے کولو لے سکنا ہے، سانوں وچوں کڈ دتا ہی 90 بیٹے جتھوں لے سکنا ہے للہ۔ اللہ اکبر کبیرہ۔ حدیث دے اندر آندا ہے اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام نو انشاءاللہ نا کہن دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے ایک بیوی وچوں اولاد عطا فرمائی ہے، 90 بیویاں وچوں صرف ایک بیوی دے گھر بیٹا پیدا ہویا ہے، وہ بھی بیٹا پورا بنیا نہیں، گوشت دا لوتھڑا ہی اللہ دے پیغمبر گود وچ لے کے بیٹھے ہوئے نے، ادھورا بچہ گوشت دا لوتھڑا ہی سمجھ لو۔ اللہ دے پیغمبر سلیمان اپنی گود دے اندر لے کے بیٹھے نے، جبریل آئے، اللہ دے پیغمبر اے اللہ دی حکمت، اللہ دا کوئی کم حکمت تو بغیر نہیں، اے پتا جے اللہ دا کی اللہ دی حکمت ہے اس کام دے اندر؟ نہیں مینوں تے نہیں پتا۔ جبریل کہندا سرکار تسی ایک دن ارادہ کیتا سی میں 90 بیٹیاں نو لے کے جاواں گا میدان کارزار دے اندر، اللہ دے راہ وچ جہاد کراں گا، انشاءاللہ نہیں سجے آکھیا اے او دی سزا ہے، اللہ ذوالجلال والاکرام دی طرفوں ایک ڈانٹ ہے، اللہ نے تانوں بیٹا ایک بیوی وچوں دتا ہے، او وی ادھورا دتا ہے، تے مینوں پیغام دے کے گھلیا ہے، میرے پیغمبر ارادہ تے تیرا چنگا سی، پر تو انشاءاللہ کیوں نہیں آکھیا؟
اللہ اکبر. انشاءاللہ کہو گے تے پھر میں تواڈے اس ارادے نو قبولیت دا جامہ پہناواں گا. ایک ہور اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر نے، اے پیغمبر بیٹا اے دا نام اسماعیل ہے تے اس پیغمبر دے باپ دا نام ابراہیم ہے. اللہ اکبر کبیرہ. باپ نے اپنے بیٹے اسماعیل نو ایک دن کول بلایا. اللہ دا قرآن نقشہ کھچ دائے. اللہ فرماندے نے فلما، اللہ اکبر، فلما بلغ معہ السعی قال یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری. اے میرے بیٹے اسماعیل، میں رات نو خواب ویکھیا ہے، میں ویکھیا ہے انی اری فی المنام، میں خواب دے اندر ویکھیا ہے. ابا جی کی ویکھیا جے؟ فرماندے نے انی اذبحک، میں تینوں ذبح کر رہا. اللہ اکبر. فانظر ماذا تری، اے میرے بیٹے ذرا سوچ کے دسنا تیرا اے دے بارے کی خیال ہے. تے بیٹا کی کہندا ہے؟ اللہ اکبر کبیرہ. یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند دی. کی کہندا ہے؟ یا ابت فعل ما تؤمر. ابا جی تسی جنوں خواب کہندے ہو میں انہوں اللہ دا حکم کہنا ہوں. افعل، ابا جی کرو، ما تؤمر، جدا تانوں حکم دیتا گیا ہے. کیونکہ بیٹے اسماعیل نو پتا سی کہ میرا باپ اللہ دا نبی ہے تے نبی دا خواب اللہ دی وحی ہوندا ہے. نبی دا خواب اللہ دی، اسے واسطے فرمایا کہ ابا جی کر گزرو او کم جدا تانوں حکم دیتا گیا ہے. اے نہیں آکھیا خواب پورا کر لو، بلکہ فرمایا اپنا حکم پورا کر لو. تے اگے کی کہندے نے میرے موضوع دی گل فرماندے نے یا ابت فعل ما تؤمر. ابا جی جو تانوں حکم ہویا او کر گزرو. ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جی تسی میں نو ذبح کر دیو، میں اپنے طور تے صبر نہیں کرانگا. ہو سکتا ہے میں بے قابو ہو جاواں، ہو سکتا ہے میں رونا شروع کر دیاں، ہو سکتا ہے میں زخماں دی تاب نہ لیاندیاں ہویاں تڑپنا شروع کر دیاں. ابا جی جے میں صبر بھی کرانگا تے ادوں ہی کرانگا جدوں میرا اللہ چاہے گا. ستاجدنی انشاءاللہ. اسی بھی آج تو بعد جیڑے کام دا ارادہ کرنا ہے نال کی آکھنا ہے انشاءاللہ. آکھو گے کہ نہیں؟ اے دیتے تے انشاءاللہ کہو نا پہلا، پھر تو اڈا پتہ لگے. اللہ اکبر. تو جدو کسے کام دا ارادہ کرنا ہے میں فلانے وقت اے کام کراں گا، میں فلاں وقت مسجد جاواں گا، میں فلاں وقت گھر جاواں گا، فلاں وقت میں دکان تے کام تے جاواں گا، تے کی کہنا ہے؟ اللہ اکبر کبیرہ. وہ کہیں دے رہے نا بندہ ایک لین نکلیا مجھ، اللہ اکبر کبیرہ. تے راج مولوی صاحب ملے، پوچھا چودھری صاحب کتھے چلے ہو؟ اکھے میں مجھ لین چلا. میں جناب آج مجھ لے کے آنی ہے. مولوی صاحب کہیں دے نے ایڈا تکبر نہ کر، ایڈا چودھری غرور اچ نہ آکھ انشاءاللہ آج میں مجھ لے کے آنی. آندا ہے انشاءاللہ کیا ویکھو لکھاں روپیے میری جیب وچ نے، مجھ آ جانی ہے، پیسے دینے نے تے مجھ آ جانی ہے، ایتھے انشاءاللہ دی کادی لوڑ ہے. اللہ اکبر. اجے عالم چونک پہنچیا ہے تے رستے چ بیلی مل گئے. بیلیاں دا پتہ جے؟ اور جیب کٹن والے
اجے عالم چوک پہنچے ہے، جیب قطرے مل گئے، جیب کٹی گئی، پیسے نکل گئے، چودھری صاحب منہ لمکا کے واپس آ گئے۔ مولوی صاحب نے پوچھا چودھری جی مجھ کتھے جے؟ چودھری جی مجھ کتھے جے؟ تسی تو مجھ لین گئے سو، ہن کی آندا ہے؟ مولوی صاحب انشاءاللہ تواڈے تو جدوں میں وکھرا ہویا، انشاءاللہ میں سواری تے بیٹھا، انشاءاللہ میں عالم چوک پہنچیا، انشاءاللہ میری جیب کٹی گئی تے انشاءاللہ میں ویلے ہی گھر آ گیا۔ جدوں انشاءاللہ نے فائدہ نہیں دیتا ادو انشاءاللہ دی گردان شروع کر چھڈی، تے جدو چاہی دا سی ادو غرور اینا کی آندا جیب وچ پیسے نے جی انشاءاللہ دی کادی لوڑ ہے۔ تو اللہ ذوالجلال والاکرام سانو اپنی مرضی تے ہر چیز نو پابند کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سن 6 ہجری دے اندر خواب ویکھے آئے کہ میں تے میرے صحابی عمرہ ادا کر رہے ہیں۔ اللہ دے پیغمبر بیدار ہوئے جاگے، اپنے یارانوں دسیا میں خواب ویکھے آئے کہ میں تے تسی اسی اللہ دا گھر ویکھ رہے ہیں۔ صحابہ کرام نو 6 سال ہو گئے نے اللہ دا گھر ویکھیا نو، دل ترس رہا ہے، دل تڑپ رہا ہے، اکھاں نم نے، دل وچ غم میں کہ اللہ کدی تے اپنا گھر ویکھنا نصیب فرما دے۔ جدو اللہ دے نبی سونے دی زبانوں خواب سنیا، صحابہ دا بھی عقیدہ ہے کہ نبی دا خواب سچا ہو کے رہندا ہے، کیونکہ اللہ دی وحی ہوندی ہے۔ کہندے نے یا رسول اللہ پھر دسو سانو حکم ارشاد فرماؤ، اسی تیاری شروع کریے کہ نہ کریے؟ میرے پیغمبر نے فرمایا بالکل تیاری شروع کر دیو۔ اللہ اکبر کبیرہ۔ یکم ذوالقعدہ سن 6 ہجری، یکم ذوالقعدہ سن 6 ہجری نو میرے پیغمبر سونے نے سفر شروع کیتا ہے۔ میرے پیغمبر مکے دی طرف جا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن مکے تو ارائیں کسے حکمت عملی دے تحت میرے پیغمبر سونے نے ایک چشمے دے کول ڈیرا پا لیا ہے۔ اس چشمے دا نام حدیبیہ ہے۔ حدیبیہ دے کول میرے پیغمبر بھی تے میرے پیغمبر دے 1400 صحابہ بھی ڈیرے لا کے بیٹھے ہوئے نے۔ ہن سفیراں دا تبادلہ شروع ہو گیا ہے۔ میرے پیغمبر دے بھیجے ہوئے سفیر مکے جا رہے نے، مکے والیاں نو مطمئن کرن دی کوشش کر رہے نے۔ ادھروں مکے والیاں دے سفیر میرے پیغمبر سونے کول آندے نے، میرے پیغمبر نو اپنا موقف دسن دیا کوششاں کردے نے۔ مکے والے مکے دیاں سفیراں دے وچوں ایک سفیر عروہ ابن مسعود ثقفی بھی ہے، میرے پیغمبر سونے دے کول آیا ہے، آ کے بہ جاندا ہے۔ میرے پیغمبر سونے دے پیچھے ایک پہرے دار صحابی کھڑا ہے، اے دا نام مغیرہ ابن شعبہ ہے، اے عروہ ابن مسعود ثقفی میرے پیغمبر نال جدو گل کردا ہے، گل کردیاں ہاتھ ہلاندا ہے۔ جدو ہاتھ ہلاندا ہے تے دا ہاتھ میرے نبی دی داڑھی مبارک تے لگدا ہے۔ جدو اے دا ہاتھ میرے نبی دی داڑھی تے لگا تے پیچھے کھڑا ہویا پہرے دار مغیرہ ابن شعبہ اے دے ہاتھ تے تلوار دا دستہ مار کے دا ہاتھ پیچھے کر دیندے نے۔ دوجی واری پھر ہاتھ لگا، پھر مغیرہ نے پیچھے کیتا، تیسری واری پھر لگا، ہن مغیرہ نے دستہ ذرا زور نال ماریا اور فرماندے نے عروہ جے ہن سونے پیغمبر دے پاک چہرے تے تیرا ناپاک ہاتھ لگا میں ہاتھ کٹ کے رکھ دیاں۔ عروہ ابن مسعود پوچھدا ہے یار کیڑا چوکیدار تساں کھلا رہا ہے، بڑا گرم بندہ ہے تے اے کون ہے؟ دسن والیاں دسیا مغیرہ عروہ ابن مسعود اے مغیرہ ابن شعبہ کوئی بیگانہ نہیں، تیرا سکا بھتیجا سونے نبی دی چوکیداری کر رہا ہے۔ اللہ اکبر۔
इन्हें माहौल वेखिया, ये वापस मक्के गया, कुरैशियां दे कोल पुछदे ने, दस वही उरवा तू मुहम्मद दे कोल गया सैं, की रिपोर्टां लैके आया है, की डायरियां लैके आया है? ते उरवा इब्ने मसूद की कहंदा है, कहे उरवा सकफी कुरैशां नूं जाके मैं शाहां दे शाही दरबारां नूं डिठा, ज़माने च ऐसी मिसाली नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारां नूं डिठा। अगे की वेख के आया है? आंदा वुजू कतरे गिरदे ओ भज भज के पकड़न। आखो सुभान अल्लाह। और किसे पीर दे मुरीदां दी अपने पीर नाल इहो जी मुहब्बत विखाओ ते सही। वुजू कतरे गिरदे ओ भज भज के पकड़न, मुहब्बत नाल मल दे रुखसारां नूं डिठा, डिगे थुकदी एक छिट भी ना ज़मी उत्ते, मैं अज तक नहीं ऐसा कोई प्यारा ने डिठा। अल्लाह अकबर। मैं रूमी ईरानी ते शाहां दे साथी, नजरां तो कड्डे बड़े ने तकाए, पर मुहम्मद दी इज्जत जो कर दे सहाबा, मजाले किसे नू नक्शे वखाए। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने दे कोल अखीर सुलह वास्ते शरायत लैके मक्के वालियां दा एक सफीर आया है। वो सफीर कौन है? ओदा नाम सुहैल बिन अमर है। की नाम है? सुहैल बिन अमर। जिन्हों असी सुहेल कहने हैं, सुहेल, ये सुहेल लफज नहीं सुहैल लफज होता है। जिमें सुहैब है तो असी सुहेब कही जाने, शुएब लफज तो असी शुएब कही जाने। साड़ियाँ ते फैशन ही नहीं मुकते। अल्लाह अकबर। बहरहाल ये सुहैल बिन अमर मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया और आके ते शरायत मेरे पैगंबर दे सामने पेश कीतियां। 4 शर्तां लैके आया है। की कहंदा है? ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैनू मक्के वाले भेजे आए, मक्के वाले तुहाडे नाल सुलह करना चाहते ने, लेकिन 4 शरायत जे तुसी मंजूर कर लो फिर असी तुहाडे नाल सुलह करन वास्ते तैयार हाँ। मेरे पैगंबर सोने ने फरमाया, दस वही केड़ियां शर्तां ने? की कहंदा है? सब तो पहली शर्त, ऐ मुहम्मद 10 साल तक एक दूजे नाल जंग नहीं करनी। मेरे पैगंबर फरमांदे ने, मेरे ते मजहब दी दावत ही अमन है, मैं ते जंग चाहता ही नहीं। तुसी आंदे हो 10 साल, मैं ना सारी जिंदगी ना होवे, ये केड़ी शर्त है? हाँ मुहम्मद ये साड़ी पहली शर्त है। मेरे आका फरमांदे ने, मैनू मंजूर है, मैनू। दूसरी शर्त ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वो ये है कि ऐ साल तुसी उमरा नहीं अदा कर सकते, अगले साल तुसी उमरा अदा करने वास्ते आओ, सिर्फ 3 दिन मक्के रहो ते 3 दिन बाद वापस मदीने चले जाओ। अल्लाह अकबर। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, अच्छा ये भी मैनू मंजूर है। तीसरी शर्त, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, तुहाडा कोई बंदा साडे वल आ गया, तुहाडा मजहब छड़ के तुहाडा कोई बंदा साडे वल आ गया, असां तुहानू वापस कोई नहीं जे करना, ते जे साडा कोई बंदा मुसलमान हो के तुहाडे वल आ गया, तुहानू वापस करना ही पैना जे। साडा कोई बंदा तुहाडे अल आ गया, तुहानू वापस करना पवेगा, जे तुहाडा साडे अल आ गया तो असां वापस। लेकिन सुलह है ना, सुलह मकसूद है। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, भाई मैनू ये भी मंजूर है, मैनू ये भी मंजूर है। चौथी शर्त क्या है कि ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, 2 कबीले ने, एक कबीला बनु बकर है,
ایک قبیلہ بنو خزاع ہے، یہ دو قبیلے جس دے بھی حلیف بننا چاہن اپنی خوشی نال بن سکتے نے، کسے نو کوئی زبردستی نہیں۔ میرے پیغمبر نے فرمایا مینوں اے بھی منظور ہے، بنو خزاع قبیلہ میرے مصطفیٰ دا حلیف بنیا، بنو بکر قبیلہ قریشیاں دا حلیف بنیا۔ یہ چار شرطاں نے، انہاں وچوں ایک شرط وے اے سال تسی عمرہ نہیں ادا کر سکتے۔ حضرت عمر فاروق شرط سن کے بڑے جذباتی ہوئے، بلکہ چار دیاں چارے شرطاں سن کے میرے عمر جذباتی ہو گئے نے۔ میرے پیغمبر سونے کو لائے، آگے کہیں دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو اے دسو رب سچا ہے کہ نہیں؟ میرے پیغمبر فرماندے نے عمر بالکل رب سچا ہے۔ یا رسول اللہ قرآن سچا ہے کہ نہیں؟ فرمایا عمر بالکل سچا ہے۔ یا رسول اللہ تسی سچے ہو کہ نہیں؟ ویکھو عمر دے جذبات سامنے میرے پیغمبر نو کہہ رہے یا رسول اللہ تسی سچے ہو کہ نہیں؟ عمر بالکل میں سچا ہاں۔ یا رسول اللہ تواڈے فرمان سچے نے کہ نہیں؟ جی جی عمر بالکل سچے نے۔ یا رسول اللہ کافراں دے جڑے بندے ساڈے ہتھوں مردے نے وہ جہنمی ہیں کہ نہیں؟ فرمایا عمر بالکل جہنمی نے۔ یا رسول اللہ ساڈے جڑے بندے انہاں دے ہتھوں مردے نے وہ شہید جنتی ہیں کہ نہیں؟ بالکل عمر سونے وہ شہید جنتی نے۔ تے عمر کی کہندا یا رسول اللہ جے رب سچا ہے، جے قرآن سچا ہے، جے تسی سچے ہو، جے تواڈے فرمان سچے نے، جے اونا دے بندے مرن والے جہنمی نے، ساڑھے مرن والے بندے شہید جنتی نے، تے یا رسول اللہ پھر ایڈی تھلے لگ کے صلح کرن دی لوڑ کیے۔ میرے پاک پیغمبر خاموش رہ کے عمر غصے وچ، عمر غصے دے اندر ہے۔ عمر اتھوں اٹھے سدھا صدیق اکبر کو گئے، سبحان اللہ اے ہوئی گل جا کے کیتی یار ابو بکر ایک کیویں دی اللہ دے نبی نے صلح کیتی ہے یار؟ قرآن سچا، اللہ سچا، قرآن سچا، سونے نبی سچے، سونے نبی دے فرمان سچے، اونا دے بندے مرن والے جہنمی، ساڑھے مرن والے بندے جنتی۔ یار عمر ابو بکر یار اللہ دے نبی نے ایڈی تھلے لگ کے صلح کیوں کیتی ہے؟ اللہ اکبر۔ ابو بکر نو ہمراز نبوت ایویں نہیں آکھیا جاندا، کی جواب دیتا ہے؟ اے عمر تینوں پتہ ہے کہ اللہ دے نبی اپنی مرضی نال بول دے ہی نہیں۔ عمر پتہ ہی نہ اللہ دے نبی سونے اپنی مرضی نال بول دے ہی نہیں۔ اللہ دے نبی سونے بول دے نے تے اللہ سونے دی مرضی نال بول دے نے۔ یہ دا مطلب ہے سونے نے جو کیتا ہے وہ اللہ دی مرضی نال کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب عمر دی پریشانی نو اللہ نے ویکھیا، قرآن دی آیت نازل فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ۔ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن، سونیا عید کا تسی نہیں جا سکے، لتدخلن اگوں ضرور جاؤ گے مسجد الحرام، جے عید کا نہیں گئے تے اگلے سال ضرور جاؤ گے۔ کیوں؟ انشاء اللہ۔ عید کا اللہ نہیں چاہیا تے تسی نہیں گئے، اگو اللہ چاہے گا تے تسی ضرور جاؤ گے۔ اللہ اکبر۔
انشاء اللہ اللہ دی چاہت نال ضرور جاؤ گے تے جاؤ گے کیویں آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا اللہ فرماندے نے جے تسی عید کا نہیں گئے تے اللہ دی چاہت نال او دی مرضی نال اگلے سال جاؤ گے تے جاؤ گے کیویں آمنینا کوئی کسی قسم دا خوف نہیں ہوئے گا محلقین رؤوسکم ومقصرین والانو کٹاندے ہوئے بھی جاؤ گے ٹنڈا کراندے ہوئے بھی جاؤ گے فعلم ما لم تعلموا اللہ نو او پتہ ہے جو توانو نہیں پتا فعلم ما لم تعلموا اللہ نو وہ پتہ ہے جو توانو نہیں پتا فجعل من دون ذالک فتحا قریبا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سال عمرہ کرن مکے تو تھوڑا جا پیچھے حدیبیہ تک رہنے عمرہ کرن نہیں جا سکے اگلے سال میرے پیغمبر سونے گئے نے معلوم ہوندا ہے جو سونے مصطفیٰ بھی چان او بھی نہیں ہوندا اوے جو اللہ چاہتا ہے جو اللہ ذوالجلال والاکرام نو منظور ہوندا ہے اللہ اکبر کبیرہ ایویں نہیں سی حضرت علی المرتضیٰ نے کیا عرفت ربی بفسخ العزائم میں تے ارادیاں دے رد و بدل ہون دی وجہ تو رب نو پہچانے ہیں اللہ اکبر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کر دینے اللہ میرے پیغمبر کو آپ اعلان کروا رہے ہیں اے سورۃ الاعراف پارہ نمبر 9 اللہ فرما دینے قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ اللہ فرمان دینے اے میرے پیغمبر سونے کل تسی اعلان فرما دے ہو لا املکو لنفسی اللہ دی قسم اس ہاک کوٹ والے ہو اردہ گرتون والے ہو میرے ویرو میرے پائیو میرے ساتھیو میریو ماؤ میریو پہنو جے اللہ توفیق دے وے تے سادے ترجمے والا قرآن لے کے کر بہ جایا کر تے پڑھیا کر پھر آپ سوچیا کر جدو تو سوچے گا تے حق تیرے سامنے نکھر کے آ جائے گا اللہ فرما دینے اے میرے پیغمبر سونیا اعلان فرما دے ہو لا املکو لنفسی نفعا ولا ضرًا تسی کہہ دے ہو کہ میں اپنے بھی نفع نقصان دا مالک نہیں اپنے نفع نقصان دا میں مالک تے ذرا محبت نال سوچ کے ٹھنڈے دل نال ٹھنڈے دماغ نال میں نو جواب دیو جڑا اپنے نفع نقصان دا مالک نہیں وہ کسے دا کی ہو سکتا اللہ اکبر کسے دے نفع نقصان دا اختیار وہ کیویں رکھ سکتا ہے جہدے کول اپنا اختیار بھی نہیں نفع نقصان دا اختیار کدے کولے بولو مختار کل کون ہے صرف اللہ اللہ اکبر اے میرے پیغمبر کہہ دے ہو لا املک لنفسی نفعا ولا ضرًا نہ میں نفع دا مالک اپنی جان دے نہ نقصان دا مالک ہندا کی ہے الا ما شاء اللہ فرمایا ہوندا اوے جو اللہ چاہتا ہے جو
اگے میرے پیغمبر نے گل نو ودایا ہے، دلیل دیتی کہ میں نفع نقصان دا اپنے نفع نقصان دا مالک نہیں۔ اس دی دلیل کیا ہے؟ فرماندے نے وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ إِنْ أَنَا إِلَّا نَذِيرٌ وَبَشِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ آپ فرماندے نے اوے لوگو وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ، جے میں علم غیب جاندا ہوندا لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ، میں اپنے واسطے بھلائیاں اکٹھیاں کر لیندا، وَمَا مَسَّنِيَ السُّوءُ، مینوں کدے کوئی تکلیف آوندی نہ۔ جے میں نفع نقصان دا ہوندا مالک تے میں جاندا ہوندا غیب تے اپنے واسطے میں بھلائیاں کٹھیاں کر لیندا، ساری زندگی مینوں تکلیف، میرے پیغمبر نوں تکلیفاں آئیاں نے کہ نہیں؟ کیوں بھی دوستو سارے بولو، میرے مصطفیٰ نوں تکلیفاں پہنچیاں نے نا، جسمانی بھی روحانی بھی ہر قسم دی تکلیف پہنچی ہے۔ روحانی تکلیفاں دین والے کتے میرے پیغمبر نو ساحر کہندے نے، کتے مجنون کہندے نے، کتے کاہن کہندے نے، کتے مزمم کہندے نے، اللہ اکبر۔ تے جسمانی تکلیفاں دین والے کتے میرے پیغمبر دے راہ وچ کنڈے وچھاندے نے، کتے میرے پیغمبر نو پتھر مار دے نے، کتے میرے پیغمبر سونے نو اللہ اکبر کبیرہ سجدے پیا ہویا میرے پیغمبر تے اونٹ دا گندا گوشت سٹ دے نے۔ میرے پیغمبر نو تکلیفاں آئیاں نے، روحانی بھی آئیاں نے، جسمانی بھی آئیاں نے، اے تے کافراں والوں نے، کچھ میرے پیغمبر نو اللہ والوں ازمیشاں بھی آئیاں نے۔ میرے پیغمبر دا بیٹا ابراہیم بھی فوت ہویا ہے، میرے پیغمبر نو کنی تکلیف ہوئی ہوئے گی۔ میرے پیغمبر دیاں بیٹیاں 3 زندگی دے اندر فوت ہوئیاں، میرے پیغمبر نو دکھ کنا پہنچیا ہوئے گا۔ اپنی غمخوار بیوی سیدہ خدیجہ فوت ہوئی زندگی دے اندر، میرے پیغمبر کنے غمگین ہوئے ہونگے۔ میرے پیغمبر دی زندگی دے اندر شفقتاں تے محبتاں کرن والا چاچا ابو طالب بھی فوت ہویا ہے۔ اندازہ کرو میرے پیغمبر کنے غمگین ہوئے ہونگے۔ چچا حمزہ دی شہادت تے میرے پیغمبر کنے غمگین ہوئے نے۔ اللہ اکبر، میرے مونا تے 70 کاری میرے پیغمبر دے شہید ہوئے نے۔ میرے پیغمبر کنے زیادہ غمزدہ ہوئے ہونگے۔ میرے پیغمبر تے جادو کیتا گیا، کنی تکلیف آئی ہوئے گی۔ میرے پیغمبر نو بخار چڑھیا، کنی تکلیف آئی ہوئے گی۔ میدان احد دے اندر دندان شہید ہوئے، سر مبارک زخمی ہویا، میرے پیغمبر نو کنی تکلیف آئی ہوئے گی۔ میرے پیغمبر نے 2.5 سال یا 2.25 سال دا عرصہ شاب ابی طالب دی قید دے اندر گزاریا ہے۔ اپنیاں بیٹیاں نو بھکھیاں ویکھ کے میرے پیغمبر نو کنی تکلیف ہوئے گی۔ اپنی بیوی خدیجہ دی حالت زار ویکھ کے میرے پیغمبر کنے تکلیف زدہ ہوئے ہوں گے۔ فرمایا لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ، اپنے واسطے میں بھلائیاں اکٹھیاں کر لیندا، مینوں ساری زندگی تکلیف کوئی نہ ہوندی۔ آؤ میں دساں میری حیثیت کی ہے، میں مختار کل بن کے نہیں آیا، میں نفع نقصان دا مالک بن کے نہیں آیا، میں عالم الغیب بن کے نہیں آیا۔ اِنْ أَنَا إِلَّا نَذِيرٌ وَبَشِيرٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ میں تے صرف ایمان والیاں واسطے نذیر و بشیر بن کے آیا۔ اللہ اکبر۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکے والے میرے پیغمبر کو آئے، اور آپ نہیں آئے، یہودیاں نے میرے پیغمبر سونے دے کول مکے والیاں نو بھیجا۔ یہودی مولویاں نے
فتنہ و فساد برپا کرن واسطے. بلکہ ایک روایت دے اندر آندا ہے مکے والے خود یہودی مولویاں کول گئے, جناب اے جڑا محمد ہے نا صلی اللہ علیہ وسلم, نعوذ باللہ ثم نعوذ باللہ معاذ اللہ, انہیں کر کر مصیبت پائی ہے, بیوی نو خامد تو جدا کر دیتا ہے, پرا نو پرا تو جدا کر دیتا ہے, نعوذ باللہ کر دے اندر فساد پایا ہے انہیں. تسی سانو کوئی گل دسو جیڑی اسی محمد کو جا کے پوچھئے انہوں گل آوے کوئی نہ تے اسی او دے خلاف پھر پراپوگنڈا کری. ہون یہودی علماء اور یہودی اینے کو شریر نے کہ عیسائیاں نالوں زیادہ شر یہودیاں دے اندر ہے, اور ازلی دشمن نے اسلام دے اور صاحب اسلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ازلی دشمن نے اے یہودی. اور کدی بھی ساڑھے خیر خواہ ہو سکتے نہیں نہ ہو سکتے. اللہ ساڑھی جان چھڑائے. اللہ اکبر. تو میرے پیغمبر سونے دے بارے اینا یہودی مولویاں نے مکے والیاں دسے 3 سوال تے کی کہیں دینے, جاؤ نہ جا کے محمد نو پوچھو روح کی شہوے, روح اجڑی انسانی جسم میں چندی ہے یہ کی شہوے. تے دوسرے نمبر تے جا کے محمد کو پوچھو ذوالقرنین کونے, اور تیسرے نمبر تے اے دے کولو جا کے سوال کرو اصحاب کاف کون نے تے کنے نے. اے مکے والے میرے پیغمبر سونے دی خدمت جا گئے, آ کے کہیں دینے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے کول 3 سوال لے کے آئے ہیں, سانو اینا 3 سوالاں دا جواب چاہیے ہے. دس نہ روح کی ہے, ذوالقرنین کونے, اصحاب کاف کون نے تے کنے نے. میرے پیغمبر سونے نے فرمایا اجے میرے کول اینا سوالاں دے بارے وہی نہیں آئی, کل آیا جے میں کل دس دیاں گا. کل آیا جے میں کل دس دیاں گا. لیکن ایک شے میرے پیغمبر کو مس ہو گئی. کیڑی شے پتہ ہے نا تو انہوں سارے ہیں تسی سنے نے واقعات. میرے پیغمبر نے انشاءاللہ نہیں آکھیا میں کل دس دیاں گا. مکے والے کل آئے نے, میرے پیغمبر فرماندے نے اجے بھی وہی نہیں آئی, کل آیا جے میں کل دس دیاں گا انشاءاللہ. پھر نہیں آکھیا. اے مکے والے اگلے دن بھی آ گئے. اللہ اکبر کبیرہ. فرمایا کل آیا جے میں کل تواڈے سوالاں دے جواب دے دیاں گا. میری سوچ دے مطابق اللہ فرماندے ہون گے جبریل تو نہیں جانا, میں وینا میرا پیغمبر کتھوں جواب دیندا ہے. جی جبریل تو نہیں جانا, میں وینا میرا پیغمبر سونا کتھوں جواب دیندا ہے. مکے والیاں نے ہن گلاں کرنیاں شروع کر دتیاں. ویکھیا نا اسی آندے سن اے جھوٹا ہے نعوذ باللہ, اے اللہ دا سچا نبی ہے ہی نہیں. جے سچا ہوندا تے ساڈے سوالاں دا جواب ضرور دیندا. مکے دیاں بیبییاں نے گلاں کرنیاں شروع کر دتیاں. کہندیاں نے ویکھو نہیں کڈا نمانا ہو کے بیٹھا ہے, کڈی معصوم جی شکل بنا کے محمد بیٹھا ہویا ہے. اے کیوں انجے؟ اس واسطے کہ دا رب انہوں چھٹ گیا ہے, دے تے ناراض ہو گیا ہے. تے دوسری گل ہے جڑا شیطان دے تے ہوندا سی ہن شیطان بھی آنا چھٹ گیا ہے. استغفر اللہ. جبریل نو آکھیا شیطان اے دا رب بھی دے تے ناراض, اے دا شیطان بھی انہوں چھٹ گیا ہے. نہیں انہوں کچھ نہ آکھیا کرو ماڑا بچارا ویکھو کیویں نمانا جا کے بیٹھا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر ایک تے اس گل تو پریشان نے کہ جبریل نہیں آ رہا, ایک میرے پیغمبر مکے والیاں دے تانیاں مہنیاں تو پریشان نے. میرے آقا فرماندے نے اللہ سونیا میرا دل کردا اے میں پہاڑ تے چڑھ کے اپنے آپ نو نیچے گرا لواں. اللہ سونیا تو کیوں نہیں میرے تے جبریل نو بھیج رہا, اللہ کیوں نہیں مینوں انہاں سوالاں دے جواب دے رہا. اللہ اکبر کبیرہ.
15 दिन या 18 दिन तो बाद जिबरील मेरे पैगंबर कोल आए। किन्ने दिन बाद? 15 दिन या 18 दिन तो बाद जिबरील मेरे पैगंबर सोने दे कोल आए ते आके की कहंदे ने, सब तो पहले तसल्ली किवें दिती है? फरमाया वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाका रब्बुका व मा कला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युतीका रब्बुका फतरज़ा अलम यजिदका यतीमन फआवा। अल्लाह फरमांदे ने, मैनू चाश्त दे वेले दी कसम है, मैनू रात दे छा जान दी कसम है। मा वद्दा का रब्बो का वमा कला, ना तेरा रब तेरे ते गुस्से होया है, ना तेरे रब ने तेनू छड्या है। अल्लाह अकबर, तसल्ली दी अल्लाह ने। ते नाल सूरह काफ दे अंदर की फरमाया? अल्लाहु अकबर वला तकूलन्ना लिशैइन इन्नी फाइलुन ज़ालिका गदा। ऐ मेरे पैगंबर सुन ले, ए ना आख्या कर मैं फलाना कम कल करांगा, इल्ला अन यशा अल्लाह। मेरे मुस्तफा सोनिया आख्या कर मैं फलाना कम कल करांगा इंशाअल्लाह। की आख्या करो? तुसा ने की आखना है? आख्या करो इंशाअल्लाह। अल्लाह जुल जलाल वल इकराम तुहाडे हामी और नासिर बन जाएंगे। तो ऐसे सूरतुल कहफ के अंदर अल्लाह जुल जलाल ने मेरे पैगंबर नू दस्या, सोनिया मैं जिबरील नू तां नहीं कलिया कि तुहाडे मुंह इंशाअल्लाह ना निकलिया, असी नाराज हो गए तुहाडे ते। ऐ मेरे पैगंबर तुहानू एक वईद करन वास्ते नाराज नहीं होए, तुहानू एक वईद करन वास्ते और तुहानू सबक देन वास्ते असां जिबरील नू नहीं कलिया कि तुसी इंशाअल्लाह आख्या करो। और नाल ऐसे सूरत दे अंदर अल्लाह ने उन्हां मक्के वालियां दे 3 सवालां दे जवाब भी नाज़िल फरमा दिते। वो जवाब इंशाअल्लाह हुण आइंदा जुमे क्यों भी होने चाहिए ने ना। इंशाअल्लाह मैं कुरान की रोशनी में, फरमाने मुस्तफा की रोशनी में वो 3 सवालों के जवाब तुहाडे सामने अर्ज करांगा। अल्लाह जुल जलाल वल इकराम सानू समझण दी और इस ते अमल करन दी तौफीक अता फरमाए। हर काम ते अल्लाह जुल जलाल सानू इंशाअल्लाह दा लफ्ज़ ज़ुबान तो कहन दी तौफीक अता फरमाए। और जिन्ने भी साडे नेक मकासद ने अल्लाह जुल जलाल सानू उन्हां विच कामयाब व कामरान फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।